اور 9 دا عدد کدی مردہ نہیں. جڑا 5 تن نو مننے تے 4 11 نو مننے. 5 تے 4 9. اوے 9 1 9 9 آ گیا. 9 2 نے 18 1 تے 8 9 9 3 27 2 تے 7 9 9 چوکے 36 3 تے 6 9 9 5 45 4 تے 5 9 9 چھکے 54 5 تے 4 9 9 7 63 6 تے 9 اور 9 8 72 تے کربلا وچ 73 9 72 72 7 2 9 9 9 81 8 1 9 9 10 90 پھر 9 9 11 99 پھر حضور کی حیاتی 63 سال 6 تے 3 9 صدیق اکبر کی حیاتی 63 سال 6 اور 3 9 عثمان پاک کی حیاتی 81 سال 8 تے 1 9 اور علی مولا دی حیاتی 63 سال 6 تے 9 اور پنجواں خلیفہ امام حسن اور میاں عمر 45 سال 4 تے 5 پھر 9 امیر المجاہدین کی ایج مبارک ہے 54 ایئر 5 تے 4 موڑوی 9 کا عدد نہیں مرے گا اور 9 کا عدد نہیں مرتا تو امیر المجاہدین کیسے مریں گے ان کے چاہنے والے کیسے مریں گے حق کے سبحان اللہ کیا بات یہ